امام الانبیاء علیہ السلام دے غلاموں جڑی چھڑی نو امام الانبیاء دا ہاتھ مبارک لگے آئے اس چھڑی دے نال جدو دوجی سوٹی لگی او بھی چمکا پئی مار دی او بھی نور نال منور ہو گئی جدا ہاتھ لگے سوٹی چمک جاوے پھر او سوٹی نال دوجی سوٹی لگے او بھی چمک جاوے اجے بھی خیالاں وچ پیا نبی نور کے بشر نانا کملی والا آ گیا ہر تھاں سویرا حبیب خدا کے حبیب خدا تاج میرا نبی نور جدا جدا کیتا ہے گج وج کے اعلان کر دیو حبیب خدا تاج دار میں چمکے حبیب حبیب خدا تاجداروں میں چمکے محمد اکیلے ہزاروں میں چمکے محمد نبی کریم امام الانبیاء نے فرمایا یا اللہ انہاں منہاں نو سلامت رکھی جنہ تے میری نعت جاری ہوگی اے نا شریف ہے لیکن حقیقت اگر اے دی ویکھو کہ بیک گراؤنڈ دا کی ہے قرآن پاک دے الفاظاں دا ترجمہ اور مفہوم ہے ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ یا اللہ دا قرآن ہے یا سونے نبی پاک دا فرمان ہے اگے میں عرض کر دینا لیکن یاد رکھو امام الانبیاء علیہ السلام دی ذات او ذات ہے جناب آدم علیہ نبی علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک جنہیں نبی اور رسول اللہ نے بنا کے کائنات تے مبعوث فرمائے تمام نبیاں دیاں نبوتاں تمام نبیاں دیاں رسالتاں اے صدقہ ہے تواڈے تے میرے لجپال نبی امام الانبیاء حبیب خدا امام الانبیاء آپ دے مقام اور مرتبے اور عزت و شان نو اللہ نے ساریاں تو وڈیاں بلندیاں نال نوازیا ہے حبیب خدا تاج میں چمکے حبیب خدا تاج داروں میں چمکے محمد اکیلے میں چمکے محمد اکیلے ہزاروں ایک کوئی چاند چمکے ستاروں میں جیسے کوئی چاند چمکے ستاروں میں جیسے میرے مصطفیٰ چار یاروں میں چمکے میرے مصطفیٰ چار واللہ باللہ تاللہ اللہ دی قسم گناہگار کھانا لوے آوے امام الانبیاء دا روضہ انور نال صدیق اکبر نال فاروق اعظم میرے مصطفیٰ چار میں چمکے میرے مصطفیٰ چار ہے وہ شمس چہرہ تو واللیل زلفیں
اللہ نے کڈا سونا نبی سانو عطا فرمایا ہے جدے چہرے دا ذکر بھی اللہ دے قرآن وچ، جدیاں زلفاں دا ذکر بھی اللہ دے، بولو اللہ دے ہے والشمس چہرہ تو واللیل زلفیں، وہ قرآن کے 30 پاروں میں چمکے، وہ قرآن کے 30 میں چمکے، محمد اکیلے ہزاروں۔ کوشش کری دیئے کہ جتنا بھی جلدی تو جلدی سمیٹیا جائے پروگرام نو، تاکہ فجر دی نماز اگر رہ جاوے تے محفل وچ آن دا کوئی مزہ نہیں۔ کیوں؟ محفل فرض نہیں، نماز، بولو ذرا، محفل فرض نہیں، نماز محفل مستحب عمل ہے جنوں سرکار نے پسند فرمایا ہے، لیکن نماز فرض ہے۔ نماز اس قدر فرض ہے کہ انسان اگر کھڑے ہو کے نہیں پڑھ سکتا، فرمایا بہ کے پڑھ، بہ کے نہیں پڑھ سکتا، تکلیف ہے، فرمایا لیٹ کے پڑھ، لیٹ کے بھی نہیں پڑھی جاندی، حتیٰ کہ ایتھوں تک کتب دے اندر لکھیا ہے کہ اکھاں تک جان رہ جاوے، نماز دا ویلا ہے تے اکھاں دے اشارے نال نماز پڑھ۔ ساڈا کام ہے بانگ دینا، جماعتیں رلے کوئی نہ رلے، کیونکہ اسی بری ذمہ ہوں، مسئلہ سنانا، مسئلہ سمجھانا، اے ممبر رسول دا حق جڑا ہے او ادا کرنا، اے ساڈی ذمہ داری چ شامل ہے۔ اس واسطے میرے محبوب دے غلاموں، جڑا دن تے جڑی رات گزردی ہے نا، اسی سمجھنے ہیں اسی بڑے جوان پہ ہونے ہیں، اے دنیا ساڈی گھٹ دی پئی ہے تے قبر نیڑے آؤندی پئی ہے۔ اس واسطے میرے بھائیوں، بزرگوں، دوستوں، احباب، محبت دے نال نماز دی تلقین ہے کہ نماز ادا کریا کرو، ایس مسجد چ پڑھو، اس چ پڑھو، او دوسری مسجد چ پڑھو، ساریاں ہی ساڈیاں نے، اہل سنت و جماعت دیاں نے، سب دے میران تو آواز آؤندی ہے الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین۔ اللہ دا شکر ہے، اے ساڈے کلے نے، ساڈیاں مسجداں نے، ساڈی مساجد ہے، ساڈے مرکز نے، اللہ انہاں نو آباد و شاد فرمائے، آباد کرن والیاں دیاں اللہ نسلاں نو آباد فرمائے۔ تو عزیزان گرامی، قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے، اج میں عرض کرنا ہے نور مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ ساڈے نبی صلی اللہ علیہ وسلم، عقیدہ سنو ساڈا کی ہے، ساڈا عقیدہ ہے کہ ساڈے نبی مصطفیٰ جان رحمت نور بھی نے تے بشر بھی نے۔ ابتدان ذرا عقیدہ اپنے ذہن چ بٹھا لو، سرکار نور بھی نے تے بشر بھی نے، گل سر تو لنگے، میں ذمہ دار نہیں، میرے نبی نور بھی نے تے بشر بھی نے، مگر بشر کیویں دے نے؟ جویں ساڈے شریکے والے سمجھدے نے ایویں دے بشر نہیں، بشر بھی نے سید البشر، سارے بشراں دے سردار میرے مصطفیٰ جانے، حتیٰ کہ حضرت آدم علیہ السلام کائنات دے پہلے بشر نے، بشریت شروع ہوئی ہے جناب آدم علیہ السلام تو، تے آدم علیہ السلام پہلے بشر، میرے نبی نے فرمایا میں تے ادوں بھی میرا نور ہے سی، ادوں بھی میں ہے ساں جدو آدم اجے مٹی تے پانی دے وچکار سی، بشریت آدم علیہ السلام تو شروع، حضرت آدم علیہ السلام بھی بشر نبی، لیکن تواڈے تے میرے نبی دی شان ہے یا آدم صفی اللہ دی بشریت تو بھی اعلیٰ بشریت تیرے تے میرے مصطفیٰ دی۔ اے ساڈا عقیدہ ہے بشریت دے معاملے دے اندر، اے نہیں کہ چونکہ چنانچہ ان کے بھی ہاتھ ہیں ہمارے بھی ہاتھ ہیں، ان کے بھی پاؤں ہیں ہمارے بھی پاؤں، وہ شادیاں کرتے تھے ہم بھی شادیاں، میں کہا ڈوب مرے، میرے نبی نے 11 کیتیاں نے کر کے وہ ہاں 11،
میرے مستفا دا جنازہ نہیں ہویا تہاڈا ہوندا ہے کہ نہیں؟ ہوندا ہے۔ میں 9 گز تسی لے جاندے، ایڈا وڈا جنازہ تے ہے ہی نہیں۔ بھائی صاحب تسی بھی رہ کے آئے ہو، کیویں جنازہ پڑھدے نے جویں اسی ایتھے پڑھنے؟ 4 تکبیراں نے سکون دے نال جس طرح اسی جنازہ پڑھنے ہاں، کوئی او دی سورہ فاتحہ نہیں پڑھدے، کوئی ایڈا لمحہ لے کے نہیں جاندے۔ مکے اور مدینے دونوں جگہ تے انج ہی جنازہ پڑھیا جاندا ہے جویں پاکستان تے سنی مسلمان پڑھدے۔ اینا پتہ نہیں کتھوں ادھارا عقیدہ لے آندا ہے۔ فتنیاں تو بچو، فتنیاں دا دور ہے، اپنے آپ نو بھی کور کرو، اپنے بچیاں نو بھی کور کرو۔ خدا را جدا منڈا فتنے دے وچ پی گیا، رب کعبہ دی قسم او چگا گیا، او چگا بہ گیا۔ کیویں؟ ادھروں دعا بھی ختم ہو گئی، درود و سلام بھی ختم ہو گیا، عقیدہ بھی ختم ہو گیا، نور بھی ختم ہو گیا، ہر چیز مک جاندی ہے۔ سب کچھ حصے دا بچدا ہے جڑا اپنی اولاد دے سینے چ مصطفیٰ دی محبت دا دیوا جال، محبت مصطفیٰ دا چراغ روشن کر کے جاوے۔ ساڈا عقیدہ اللہ دا قرآن ہے یا مصطفیٰ جان رحمت دا فرمان ہے؟ پوری ذمہ داری نال میں عرض کر رہا ہاں۔ میرے نبی دی بشریت سب تو، بولو سب تو، میرے نبی نور بھی نے تے بشر بھی نے، پر ساڈے ورگے نہیں، ساڈے ورگے نہیں، سب تو اعلیٰ بشر نے۔ میرے نبی بشر پتہ ہے کس طرح دے بشر نے؟ صحابہ فرما دے نے نبی پاک علیہ السلام دے جسم نور تے اساں کدی مکھی بیندی نہیں ویکھی، حضور دے جسم نور دا اساں پرچھاواں نہیں ویکھیا، سایہ نہیں ویکھیا۔ حضرت جناب عمر ابن خطاب رضی اللہ عنہ فرما دے نے میں ایک یہودی نو ویکھیا، فاروق اعظم کھڑے نے کہ آپ دے پیچھے ایک یہودی جڑا نا وہ آپ دے سائے دے اوتے انج کر کے پیر پیا مارے، پیر مارے پیا۔ آپ نے ویکھیا تے فرمایا کی کرنا ہے؟ لرز گیا، ڈر گیا۔ ہن عمر فاروق بولن، ڈر گیا۔ آپ نے فرمایا کی کرنا ہے؟ کہندا جی کرنا کی ہے، سچی گل تے یا تواڈے نال مقابلہ کرن دی سکت نہیں رکھ دے، لڑ سکدے نہیں، تسی عمر ابن خطاب ہو، تے وجہ ہے کہ اپنے دل دی نہ اگ ٹھنڈی پیا کرنا تواڈے سائے دے اوتے پیر مار کے۔ آپ دی اکھاں چ آنسو آ گئے۔ آپ نے پوچھا حضور روئے کیوں؟ آپ نے فرمایا اج سمجھ آئی ہے کہ اللہ نے مدینے والے نبی دا سایہ کیوں نہیں بنایا۔ اج پتہ لگا ہے کہ میرے نبی پاک علیہ السلام دا اللہ نے سایہ کیوں نہیں بنایا، تاکہ کسے پلید دا پیر مصطفیٰ دے پاک سائے دے نال۔ ساڈا عقیدہ ہے میرے نبی دی بشریت بھی سب تو، اللہ قرآن میں فرماتا ہے قد جاءکم من اللہ نور، فرمایا بے شک آ گیا تواڈے ول اللہ والوں ایک نور، وَکِتَابٌ مُبین، اور کتاب مبین یعنی قرآن کریم آئی، قرآن دی کتاب آئی۔ اگرچہ قرآن بھی نور ہے لیکن اس ایت نو پڑھو 6واں سپارہ ہے، تفسیر ابن عباس تو لے کے تمام مفسرین دی تفسیرات دا مطالعہ کر کے ویکھو، اللہ ذوق پیدا کرے۔ قرآن دیاں تفسیراں پڑھو گے تے جدی اے ایت ہے نا، اے دی ایت دے مفہوم نو پڑھو گے، ترجمے نو پڑھو گے، اگے ترجمے دے تفسیر پڑھو گے تے کی ملے گی تفسیر؟ اے قد جاءکم من اللہ نور تو مراد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ فرمایا قد جاءکم من اللہ نور محمد صلی اللہ علیہ وسلم، اے نور تو مراد ہے جناب محمد مصطفیٰ علیہ السلام۔ وَکِتَابٌ مُبین، فرمایا کتاب مبین تو مراد اللہ دا پاک قرآن ہے۔ پتہ چلیا ساڈے نبی نو اللہ نے نور بنا کے بھیجیا ہے، نور بنا کے بھیجیا ہے، بولو کی بنا کے بھیجیا ہے؟ میرے نبی نور بن گیا ہے، تائیاں نے حبیب خدا تاجداروں میں چمکے، حبیب حبیب خدا تاجداروں میں قد جاءکم من اللہ
آؤ عزیزان گرامی، اللہ دا پاک قرآن بیان کرتا ہے امام الانبیاء علیہ السلام نور بن کے آئے نے۔ اللہ فرماتا پیا قد جاءکم من اللہ نور، بے شک آ گیا اللہ واللو ایک نور، آ گیا اللہ واللو ایک نور۔ آؤ ذرا میں نبی کریم امام الانبیاء دا فرمان پڑھ کے سناواں۔ تیرے تے میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اول ما خلق اللہ نوری، فرمایا اللہ نے سب تو پہلا میرے نور نو پیدا فرمایا۔ کی کیتا سب تو پہلا؟ بولو بولو بولو، سب تو پہلا اللہ نے میرے نور نو پیدا، بولو اللہ نے میرے نور نو پیدا ساڈے آقا نے فرمایا۔ مولوی ایک الجھ گیا، آکھن لگا جی تہاڈی سمجھ نہیں آئی، میں کہیا تینوں آنی بھی نہیں، تیرے تے داتا صاحب دی ولایت دا می پیا ہوئے، غوث پاک دی نگاہ کرم تیرے تے ہوئی ہوئے، اللہ دے ولیاں دا کرم تیرے تے برسیا ہوئے تے تینوں سمجھ آئے؟ نہیں جی ویکھو نا حدیث ہے۔ میں کہا سناؤ جی۔ اول ما خلق اللہ القلم، اللہ فرماتا ہے سب تو پہلا میں قلم نو پیدا کیتا۔ میں کہا بالکل ٹھیک ہے۔ میں کہا ادھی کھا جانا ہے تواڈے وڈیاں دا وتیرا چلدا آ رہا ہے تے بلے دا بلہ نہ متھے پھلی ضرور ہوندی ہے۔ میں کہا جیو جی کوکو ہو جے بچے جویں او حدیثاں ٹک ٹک کے پڑھ دے سن ایویں ہی بچیا تیری عادت ہے جی کس طرح؟ میں کہا میں سنانا اگے بھی پڑھ۔ نہیں جی استاداں پڑھائی اینی ہے۔ میں کہا مینوں تے نہیں ایدے چ بھی تیرے استاداں پڑھائی اینی ہے، سانو استاداں پوری پڑھائی ہے، سن ذرا ساڈے کولوں جی دسو۔ میں کہ کی پڑھائی ہے؟ اول ما خلق اللہ القلم، اللہ نے سب تو پہلا قلم پیدا کی تھی۔ میں کہا قلم تے پیدا کر کے اللہ کی فرمایا اکتب، اے قلم لکھ۔ یا اللہ کی لکھاں؟ فرمایا جو کچھ ہو گیا ہے وہ بھی لکھ دے، جو کچھ ہون والا ہے وہ بھی لکھ دے۔ میں کہا مولوی دس ہو کی گیا سی؟ بلاں تے سکری جم گئی۔ میں کہا ہو کی گیا سی؟ خاموش۔ میں کہا میرے مصطفیٰ دا نور اللہ نے پیدا فرما چھڑیا۔ اجی یہ دی دلیل؟ میں کہا بسم اللہ آؤ۔ تیرے تے میرے آقا امام الانبیاء علیہ السلام دے پیارے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دی بارگاہ وچ آئے نے، آ کے عرض کردے نے مازاغ دے کاجل والیا، خدا دی خدائی دیا لاڑیا، اے مدینے دیا تاجدارو، ایک سوال کرنا چاہنا ہوں، ایک مسئلہ پوچھنا چاہنا ہوں، اجازت ہوئے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا پوچھ میرے غلام کی مسئلہ پوچھنا ہی؟ عرض کی تھی بدوحا دے چہرے والے واللیل دیا ظلفاں والے مازاغ دے کاجل والے اے تے دسو ساریاں تو پہلا اللہ نے کیڑی شے نو پیدا فرمائے؟ جدو کوئی چیز اللہ نے بنائی نہیں، سب تو پہلا اللہ نے کیڑی چیز نو پیدا کیتا؟ امام الانبیاء علیہ السلام دا فرمان پڑھن لگا ہوں، ذرا بے داری دا ثبوت دے آجے جاگ کے سنو۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا جابر سن ذرا جی۔ اچھا اچھا خطرہ بھی لاحق ہو جانا، عوام اٹھے تھے اور گل ہوتی ہے۔ یا زندہ باد زندہ باد۔ گلاس منا دو پانی ٹھنڈا دے۔ میرے نبی امام الانبیاء نے فرمایا جابر یا جابر
حضور نے جناب صحابی حضرت جابر دے نا تو پہلا کی فرمایا؟ یا کی فرمایا؟ اسی یا آکھیے نا تے مولوی نو کڑل پی جاندا ہے، اوے یا رسول اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ یا کیوں کہتے ہو؟ شرک ہو جاتا ہے۔ میں کہ پتر قرآن میں بھی اللہ نے فرمایا یا ایوہ النبی، قرآن میں فرمایا یا ایوہ المدثر، قرآن دے اندر فرمایا یا ایوہ الرسول، قرآن دے اندر اللہ کریم نے مصطفیٰ دے نا تو پہلا حرف یا لا کے بول فرمایا۔ اے قرآن چوں بھی کڈنا یا ذرا ساڈا تے عقیدہ سی دیانے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں۔ صرف انہوں شیر نہ سمجھیا دے، اللہ دی عزت دی قسم بڑی وڈی دعا ہے، ہو سکتا نہیں بلکہ یقین ہے جڑا پڑھدا ہے حضور دے میلاد پاک دی بدم وچ بیٹھے ہو، دل جمی نال دل لگی نال پڑھو، حضور نو یاد کر کے پڑھو، موت دے ویلے اللہ دا ثمر عطا کر دے گا۔ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں۔ ایک آواز نہ باہر بہن والے میرے نبی دے غلام برآمدے کی تشریف رکھنے والے سارے ذرا بول کے آکھو میں سو جاؤں، میں سو جاؤں، میں سو جاؤں، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی علی کہتے کہتے یا سیدی یا رسول اللہ موت دا ویلا ہوئے سونیا تیرا نام جپ دیا زبان دے اتے کلمہ پڑھ دیا دنیا تو ٹر جائیے کفن پہنا کے نہلا کے کفن پہنا کے غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھ کے قبر دے اندر رکھ کے آ جان مدینے والے تیری یاد دا چراغ دل میں جلدا ہوئے منکر نکیر آ جان جدوں پوچھن مر ربو کا تیرا رب کون ہے اکھاں کھلن تے پھر کی ہوئے کھولے آنکھ صلی تے کھولے آنکھ صلی عزیزان گرامی آدھا یہاں نہیں آکھنا چاہیے میں کیا مولوی دستے صحیح جدو قبرستان دے نیڑیوں لگیے دعا کی پڑھیے اے جی اوتھے دے آنکھو السلام علیکم یا اہل القبور میں کیا پیو لگ دئی یا رسول اللہ کہن تو ڈکنا ہے تے قبراں والےاں نوں السلام علیکم یا اہل القبور آگنا پہ نہیں یہ تے حدیث ہے نا حدیث وچ آیا میں کیا قبرستان سارے نیک ہی نہیں ہوندے بد بھی ہوندے نے چور بھی اوتھے دبے بد بھی اوتھے دبے نیک نمازی پرہیزگار رلے ملے سارے میں کیا ایک نو نہیں آندا سارے نو آنا ہے السلام علیکم یا اہل القبور میں کیا انہاں نو یا آخنا ہے تے شرک نہیں ہوندا اور ڈوب مریں جدے سینے تی اللہ سارا قرآن نازل کرے جدے سر تی اللہ ختم نبوت دا تاج سجاوے انہوں یا رسول اللہ کہنے لگیا کدو شرک ہو جاتا ہے یا جابر اے جابر ان اللہ تعالی اللہ تعالی نے اے جابر بے شک اللہ تعالی نے خلق قبل الاشیاء ہر شے تو پہلا ہر چیز تو قبل زمین آسمان چند سورج ستارے کائنات ہر چیز تو پہلا خلق قبل الاشیاء نور نبی کا من نور ہی
ऐ जाबर अल्लाह ने तेरे नबी दे नूर नू अपने नूर दे विचों पैदा फरमाया। सरकार दी हदीस है, विखाना मेरी जिम्मेदारी है, मनाना नहीं। सरकार ने की फरमाया है, जाबर सब तो पहला अल्लाह ने तेरे नबी दे नूर नू अपने नूर दे विचों पैदा फरमाया। अपने नूर दे, बोलो बोलो, अपने नूर दे विचों पैदा फरमाया। और लो जी मौलवी साहब, फिर गल ते हो ही आई ना, रब दे नूर दे ते टुकड़े हो गए, टोटे हो गए। मैं क्या कमलिया, तेरा रब है जिदे नूर दे टोटे होए ने, साडा रब ओ टोटे आने वाला नहीं। मैं क्या आ मिसाल मैं देना वा, दीवा एक जलदा होवे, 1000 दीवा भी ओदे नाल बाल लो ते ओदी लोच कमी आएगी? बोलो जरा, ओदी रोशनाई च कमी आएगी? मैं क्या एक हकीर दीवा जलदा होवे, 1000 दीवा ओदे नाल ला के जला लो, ओदे नूर च फर्क नहीं आता। जिन्ने कुल कायनात नू वजूद अता कीता है, उस रब नू माज़अल्लाह एडा ही कमजोर जाने कि नबी दे नूर नू इधर करे ते आना भी टोटे हो गए। अरे खाए तुझको तपे शकर, तेरे दिल में किससे बुखार है। पता चलिया इमामुल अंबिया दा नूर कदों दा है। कोई चीज अल्लाह ने पैदा नहीं की थी, सब तो पहला मुस्तफा दा अल्लाह ने नूर पैदा फरमाया। कारी साहब मक्का शरीफ दे विच ना, मैं क्या जी गारे हिरा शरीफ की जियारत कर रही है, जिथे कुरान नाजल होया है। अल्लाह सब नू जियारत नसीब फरमाए। बुलंद आवाज नाल आखो आमीन। अल्लाह ओना पाक जगह दी, ओना पाक गारां दी अल्लाह सब नू जियारत नसीब फरमाए, जिथे महबूबे खुदा इमामुल अंबिया दे मुकद्दस कदम लगे। ओए अरब शरीफ तो सदके जाइए, जाइए अरब शरीफ तो सदके जाइए, जिथे तलियां जिथे बकरियां यार चरा आया, कदम कदम दे मैं बोसे देवा, आखो कदम कदम दे मैं बोसे देवा, ओए कदम कदम दे मैं बोसे देवा, जिथे तलियां यार ने लाया। मैं क्या जी चलिए गारे हिरा ते जबले नूर ते, जेड़े वेले करीब आ गए कर साहब, सामने नजर आ रहा पहाड़ जिथे कुरान उतरिया है। पता तो सानू भी है सी। मैं ड्राइवर नू पूछया, मैं कहा जी केड़ी थां है? कहंदा जी ये आ जबले नूर, उत्ते बोर्ड दे भी लिखिया है जबले नूर, गारे हिरा नहीं जबले नूर लिखिया है, नूर दा पहाड़। की लिखिया? नूर दा। मौलवी दी मत मारी गई, जे ना मन्ने ते मुस्तफा नू नूर नहीं मनदा, जे मनन ते आवे ते मक्के दे पहाड़ां नू मनदा। जमाती साहब जबले नूर, मुल्तान दी साइड दा ड्राइवर सी। मैं उन्होंने पूछया, मैं कहा जी ये केड़ी जगह है? कहन लगा जी ये जबले नूर है। मैं क्या जबले नूर? कहना तुसी समझे नहीं, जबल पहाड़। मैं क्या तो पता लग गया मैनू भी जबल पहाड़ है। ए जिहड़ा अगे लफज अनूर लिखिया ना, ये की है? कहंदा जी अनूर इस वास्ते कि ये नूर दा पहाड़ है। मेरा हासा निकल गया। मैं क्या कुर्बान जाइए। मैं क्या नूर दा पहाड़? मैं इंज वेख्या गड्डी दे विचों इस तरीके नाल। मैं क्या जी किते कोई दीवा बलदा नहीं जे नजर आउंदा, कोई लाट नहीं निकलदी, कोई किसे पासे जनाबे वाला ऐसा माहौल नहीं, ना कोई सोने दी कान लभदी पई है, ना कोई इथों जनाब कोयला निकलदा है, ना कोई रोशनी लाइट बलदी नजर आंदी पई। फिर नूर आंदा ही तुहानू नहीं पता? मैं दसो
اے جی ایتھے قرآن پاک دی ایت نازل ہوئی، پنجی من دے مولوی اوتے چڑھ دے ویکھے نے جڑے پاکستان چ نبی نو نور نہیں من دے تے انہاں پہاڑاں نو جناب کیا بات ہے جی اتنے قرآن نازل جبل نور جبل نور جبل نور جویں تھوڑے پانی چ ڈولا نہیں پجدا جبل نور جبل نور میں کیا تیری مت ماری یہ گل اور کوئی نہیں اصل چ ادھر منن تے آویں تے پتھراں دے جڑے پہاڑ نو بھی نور منی جانا ہے اے جی وجہ ایتھے قرآن نازل ہویا ہے میں کیا قرآن مصطفیٰ دے سینے تے نازل ہویا ہے حضور اس پہاڑ تے سن میرے آقا اس پہاڑ دی غار دے اندر نے اللہ نے قرآن اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم اللہ نے قرآن دیاں انہاں آیاتاں دا انہاں الفاظاں دا نزول فرما دیتا سینہ مصطفیٰ دے اتے اس پہاڑ نو قیامت تک کی آکھنا ہے جبلے بول کی آکھنا ہے جبلے میں کہا جڑے پہاڑ تے امام الانبیاء تشریف فرما ہون جڑے پہاڑ تے مدینے دا سلطان تشریف فرما ہوئے میرے نبی امام الانبیاء دے دلے نور تے رب قرآن نازل کر دے وے وہ پہاڑ تے نور دا پہاڑ بن جاوے وہ کملیا جڑے پہاڑ تے امام الانبیاء تشریف فرما ہون قرآن دیاں ایتاں دا نزول سینہ مصطفیٰ تے ہوے وہ پہاڑ تے نور بن جاندا ہے وہ جدے سینے تے اللہ سارا قرآن نازل فرماوے او نبی نور کیوں او نبی نور کیوں نہیں میں تے آکھاں گا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا اے آکھنا تساں غائب اندھیرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا کملی نہ اتنی محبت کا ثبوت دے کے پڑھو کوئی پوچھتا ہے کیوں محفل وچ جاندے ہو کیوں محفل سجاندے ہو ایک کوئی گل کرے جے کملی والا تھا تھا سویرا ہو گیا اوے ساڈا کملی والا آ گیا تھا تھا سویرا مولوی منتے آوے مکے دے پہاڑ نور من دائے نہ مننے دے نبیاں دے سلطان دے نور دا انکار کرتا ہے مائی لسی بھی ڈولے ودگی ہونی ہے کسی نے دتی نہیں ہے جو بھی معاملہ وہ لسی بھی ڈولے تے لالی وینی دے وچ بھی جاوے مولوی صاحب کولو لنگے انہیں کیا اماں ہاں ایک ہی کرنی پی ہیں خدا دا نور تے وینی دے وچ کیاں دی خدا دا نور وینی چ روڑ نہیں پی ہیں نالی گندی خدا دا نور انہیں کیا وے مولوی تیرا مینوں پتہ ہے تیرا ککھ نہ رہے تیلا نہ رہی برباد ہوویں نہ مننے تے جدے سینے تے اللہ سارا قرآن نازل کرے انہوں نور نہیں مندا منن تے آویں کھٹی لسی نو نور منی جانی منن تے آویں تے انج نہ مننے تے مصطفیٰ دے نور دا انکار آؤ تیرے تے میرے آقا امام الانبیاء نے فرمایا اول ما خلق اللہ نوری سارے تو پہلا اللہ نے میرے نور نو پیدا فرمائے آؤ خصائص کبرا پڑھتا جا امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ حدیث لے آئے نے
ایک دن تواڈی تے میری ماں غیرت مند مومنہ دی ماں سیدہ طیبہ طاہرہ سیدہ حضرت عائشہ پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے حجرہ پاک وہ حجرہ مبارک جتھے تواڈے تے میرے آقا اج آرام کر رہے ہیں وہ حجرہ انور جتھے امام الانبیاء دا روضہ مقدس ہے ادھر اما دی عائشہ صدیقہ رضی اللہ عنہ سوئی پکڑی ہے سوئی دے نال کپڑا سیوندیاں پیاں نے تہجد دا ویلا وے اللہ اللہ قربان جاواں ادھر جناب چراغ جلدا پیا وے دیوا چلدا پیا وے کی ہویا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس طریقے کپڑے سلائی پیاں کر دیاں نے اچانک ہوا دا چھونکا لگائے چراغ کھل ہو گیا چراغ بند ہو گیا جڑے چراغ بند ہویا وے اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ آپ تلاش کرن لگ گئیاں سوئی ملدی نہیں پئی سوئی ہتھوں جڑی ڈگ گئی ہے سوئی ملدی نہیں پئی اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماؤندیاں نے وکھاؤنا میری ذمہ داری ہے مناؤنا میری ذمہ داری وچ نہیں اما جی عائشہ صدیقہ سلام اللہ علیہا طیبہ طاہرہ فرماؤندیاں نے کی ہویا اچانک دروازہ کھلیا وے میں کی ویکھنیاں والضحا واللیل اذا سجا امام الانبیاء تشریف لے آئے بولو امام الانبیاء میرے آقا تشریف لے آئے اسی بھی محفل تائیں سجا کے بیٹھے ہیں آ گیا نبیاں آ گیا نبیاں اما جی سوئی تلاش بیاں کر دیاں نے پر سوئی ملدی نہیں امام الانبیاء آئے نے ادھر چمک امام الانبیاء دے چہرہ انور دی چمک اللہ دی قسم ہے او 365 نمبر گیٹ اجے بھی نہیں کھلدا دل کردا ہے بار بار اس گیٹ وچوں لنگھیے ادھر جنت البقیع ادھر مدینے دے تاجدار دا دربار ادھر امام الانبیاء دا گنبد خضرا ادھر جناب جنت البقیع ادھر جا کے مسجد بلال والے پاسیوں آ کے سیدھے کرزا وہی رستہ تواڈا وہی رستہ ساڈے ہوٹل دا ادھروں نماز واسطے جدوں جائیدا سی سینے ٹھنڈ پہ جاندی سی آ گیا نبیاں آ گیا یا اللہ جلدی جلدی پھر اسے گیٹ وچوں حاضری دے سبب پیدا کر دے آ گیا نبیاں آ گیا اٹھیاں دے دل دا سہارا اے امام الانبیاء تشریف لے آئے نے تیری تے میری ماں فرماؤندیاں نے جدو مدینے دا تاجدار ودوحا دے چہرے والا میرے حجرہ طیبہ دے اندر داخل ہوئے نے کی ویکھیا امام الانبیاء دے چہرے دی چمک نال پورا کمرہ روشن ہو گیا میں وکھاؤنا کتاباں وچوں میرے مصطفیٰ جان رحمت جدو مدینہ پاک آئے جد تک رسول اللہ علیہ السلام ظاہری حیات پاک وچ رہ کتاباں چوں وکھاؤنا میرا کام ہے مناؤنا بولو بولو مناؤنا میرے نبی امام الانبیاء جدوں تک مدینہ پاک وچ رہنے کدی مدینہ شریف وچ ہنیرا نہیں سی ہویا کدی مدینہ پاک وچ ہنیرا نہیں سی ہویا صحابہ فرماندے نے جڑے بازار وچوں جڑی گلی وچوں آمنہ دے لال تشریف لے اوندے سن سامنے دیواراں دے اوتے امام الانبیاء دے رخساراں دے وچوں نکل گئے پشانی نبوت دے وچوں نکل گئے نور دیاں لاٹاں پیندیاں سن ساری سارا بازار تے ساری گلی نور نال منور ہو جاندی سی سارا بازار نور نال منور کیوں نہ ہوے
मेरे नबी दी बारगाह विच सहाबा बैठे ईशा दी नमाज पढ़ के, सहाबी बैठे थे, हजूर गुफ्तगू फरमा रहे ने, सहाबा सुन रहे ने, दुआ फरमाई, सहाबा इजाजत सहाबा नूं सरकार ने अता फरमाई, जाओ भाई। सहाबा टुर गए, दो सहाबी सरकार दी बारगाह च बैठे रहे। हजूर ने फरमाया तुसी क्यों नहीं जाते? आख्या सोने साडा घर है दूर ते कमली वालिया रात है नेरी। हदीस पाक दा मफहूम अर्ज करन लगा, रात नेरी है ते घर, बोलो बोलो, रात नेरी है ते घर दूर है। मदीने दे ताजदारा साडे कोल रोशनाई कोई नहीं, लाइट कोई नहीं, टारच कोई नहीं, दीवा कोई नहीं, बत्ती कोई नहीं, एक किवें जाइए असी अपने घर? सरकार ने फरमाया परेशान क्यों होंदे हो, जाओ खजूर दी टहनी ले आओ। सहाबी सवाल नहीं किया कि टहनी की करनी ना, गै टहनी लियांदी, करीम ने हाथ मुबारक लाया टहनी। सहाबी फरमाते ने हजूर दा हाथ लगन तो पहला वो खजूर दी टहनी सी, जदों हाथ मुबारक लग गया ना, फिर 10 हाथ सज्जे नूर ते 10 हाथ खब्बे नूर, 10 हाथ सामने नूर ते 10 हाथ पीछे नूर, वो टहनी चमका मारन लग पई। सरकार ने फरमाया ले जाओ। कारी साहब वो टहनी लैके जो टुरे ना हजूर दे गुलाम, हुण कोई उन्हां नूं पुछे क्या सरकार नूर है ने कि नहीं, वो की आखणगे? ओए जिन्ना जो तकिया अज भी दसदे ने, वो जेड़ा रब रसूल वसावे ओही वसदे ने। ओए किड्डी सोहनी सोच नबी दे यारां दी, हर मुश्किल विच तरफ नबी दे नसदे ने। सहाबा नूं भी पूछे, और जिन्हां दे वड्डियां जो वेख्या उन्हां ओही दसना है। सानू सहाबा ने दसिया अय्युकुम मिसली, हजूर ने फरमाया कौन है तुहाडे चो मेरी मिसल? सारे सहाबा दी चुप दसदी है, कमली वालिया नबियां जो तेरी मिसाल दा कोई नहीं। असी कौन होइए? असां यही दसना है ना अज मिंबरां ते बह के अपनी अवामे अहले सुन्नत नूं, मुस्तफा दे गुलामां नूं, मेरा नबी नूर बन के आया जी, मेरा नबी बशर सब तो आला है। आओ बात खत्म करिए। सहाबी लैके टुरे टहनी, टहनी लैके टुरे, 10 हाथ सज्जे 10 हाथ खब्बे, 10 हाथ सामने 10 हाथ पीछे, नूर रोशनाई होंदी जाती है, लाइट दा एहतमाम है। सहाबी फरमाते ने अगा जो गया ना तो मैं इधर जाना सी ते इन्हां इधर जाना सी, उन्हें आखन लगे कि तुसी मैनू छड्ड आओ। उन्हें कहा फिर रात तो इंज ही लंघेगी, मैं तुहानू छड्डांगा तुसी मैनू छड्डोगे, रात जेड़ा बाकी हिस्सा है वो इंज ही लंघ जाएगा। सहाबी ने फरमाया मुस्तफा दा फैज है, केड़ा मुकन वाला है, हजूर दा फैज है। इथों को सोटी फड़ना, सोटी फड़ी, सोटी फड़ी, सोटी सोटी नू लाई, छड़ी छड़ी नू लाई। जिस वेले वो छड़ी दे नाल सोटी नू टच कीता, मैं वखाना किताबां दे विचों इमाम उलंबिया इस्लाम दे गुलामों, जड़ी छड़ी नू इमाम उलंबिया दा हाथ मुबारक लगे आए, उस छड़ी दे नाल जदों दूजी सोटी लगी ओ भी चमका पई मार दी, ओ भी नूर नाल मुनव्वर हो गई। जिदा हाथ लगे सोटी चमक जावे, फिर वो सोटी नाल दूजी सोटी लगे वो भी चमक जावे। अजे भी ख्यालों में पिया नबी नूर के बशर नाना कमली वाला आ गया, हर थां सवेरा। अम्मा जी आयशा सिद्दीका फरमादियां ने सिराजुम मुनीरा वाला आका आ गया, ये इमाम उलंबिया तशरीफ ले आए। मैं की वेख्या, मेरा कमरा जगमगा उठया, मैं सुई वेखी, सुई नू उठा लिया, पता चलिया मेरे आका इमाम उलंबिया दे नूर दियां क्या आजमतां क्या मुकाम है। मेरे आका इमाम उलंबिया दे नूर दे अगर गल करिए एक रात ही नहीं जिंदगी मुक सकती है। मेरे नबी दे गुलामों पता चलिया अल्लाह ने मुस्तफा नू हकीकत विच अपना नूर बना के चले आए।
حقیقت وچ میرے نبی نور نے لبادہ بشریت اوڑ کے آئے نے. لبادہ بشریت کیوں اوڑیا؟ او دے وچ حکمت اے سی اگر نور ہی آ جاندے تے سانو کھان دا سلیقہ کون سمجھاندا کہ انج کھانا ہے، انج پہننا ہے، انج رہنا ہے، اس طرح شادی کرنی ہے، موت ہو جائے تے انج دفن کرنے نے. سارا سلیقہ مصطفیٰ جان رحمت دی بشریت نے سانو دسیا ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ فرماتا ہے تحقیق بے شک میرے نبی دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے، بہترین نمونہ ہے. اے میرے نبی دی بشریت نے دسیا صلی اللہ علیہ وسلم. اگر آقا بشر نہ بن کے آندے رب کعبہ دی قسم سانو دنیا چ جین دا سلیقہ نہیں سی ہونا. اے سلیقہ، اے طریقہ زندگی بسر کرن دا طریقہ اے سارا سمجھایا ہے مرداں عورتاں نو، بچیاں بچیاں نو زمانے وچ رہن واسطے جڑا طریقہ دسیا ہے. اے تیرے تے میرے آقا امام الانبیاء دی بشریت دا کمال ہے. وگرنہ اے نہیں کہ بشر جس طرح دے اسی ہاں ایویں دے بشر نے. آخری بات عرض کر کے اجازت چاہنا وا، تانوں مینوں پسینہ آ جائے تے کی ہوندا ہے؟ بدبو آندی ہے نا، لاگے بندہ بہندا نہیں، اور یار کراہت کھاندا ہے، نفرت کہ اے دے کولوں سمیل بدبو آ رہی ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے پسینے وچ خوشبو. اسی ہسپتال چ تھوکی ہے نا، بلکہ انہاں اتنے بورڈ لایا ہوندا ہے تھوکیے مت، کیونکہ انہوں نے پتہ ہے ڈاکٹراں نو ایڈا کرما والا تھوکے اتنے تھوکیا تے ٹی وی تو اڑا کدے بچنا نہیں. انہاں لکھ کے لایا ہے تھوکیے مت. اسی تھکیے بیماری ہے، بدبو ہے. میرے مصطفیٰ دا تھک مبارک شفاعت خوشبو. کھارے پانی دے کنویں چ تھک مبارک چلا جائے نا، صدیاں گزر گئیاں نے رب کعبہ دی قسم اج بھی او پانی مصریاں تو اور کھنڈاں تو کئی گنا میٹھا ہے. شاید نالوں بھی بہتا میٹھا اس کنویں دا پانی ہے جس کھاری کنویں دے اندر تیرے تے میرے آقا امام الانبیاء نے اپنا لواب دہن اقدس رکھیا. صدیق اکبر دی اڈی تے لگے لواب دہن اقدس شفا مل جائے، علی پاک دیاں اکھاں تے لگے شفا مل جائے، جابر دے گھر صحابی دے گھر ہانڈی وچ تھک مبارک آ جاوے، آٹے چ آ جاوے، لشکر رج کے کھا جاوے تے کھانا پھر اونے دا ہونا رہے. اے میرے تے تیرے آقا دی بشریت، میرے تے تیرے آقا دی بشریت دا کمال ہے. سرکار دے جسم نور تے کدی مکھی نہیں سی بیٹھی. آپ صاحب نے میرے تو پہلا حدیث بیان کی تھی ہے، اس مکان دا نام پیا سی بیت المطیبین. سرکار نے انج کر کے نا قیلولہ فرما رہے سن، دوپہر دا ویلا سی، کھانا تناول فرمان تو بعد حضور چمڑے دا بستر ہے، آقا آرام فرما رہے نے. صحابی نو سرکار نے ٹائم پہلے دے دیتا، فرمایا کل آویں جدن شادی دا دیہاڑا سی. تے سرکار نے انج فرمایا کھلے منہ والی بوتل بھی لے آویں. ایتھے بوتل تے کونی مبارک رکھ کے نا تے آقا علیہ السلام نے انج کر کے پسینہ مبارک کو اس بوتل وچ رکھیا. حضور نے فرمایا جا بچی جدو دلہن بن جائے نا انہوں کمی اتھو ایک قطرہ دو لا لوے، او لگا لے. بس وہ لا کے بچی تے ٹر گئی. اللہ اکبر. کتاباں میں ذکر موجود ہے کہ اتھوں ایک دن خوشبو آئی، 10 دن آئی، 20 دن آئی، مہینہ، سال، 2 سال، حتیٰ کہ اس مکان دا نام پہ گیا بیت المطیبین. اے او گھر ہے جڑا خوشبوواں والا گھر. اس واسطے میرے مسلمان بھائیوں یاد رکھو، میری جماعت دے نوجوانوں، بزرگوں، دوستوں، بھائیوں، بچوں، ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم سارے نبیاں دے امام نے، سارے نبیاں دے سردار نے، سارے نبیاں دے کمالات معجزات اکٹھے کیتے جان. تیرے تے میرے آقا دے کمالات دی زکات بھی نہیں بندی. میرے نبی دی بشریت بھی سب تو اعلی ہے، میرے نبی دی نورانیت بھی سب تو. ایک کوئی گل یاد رکھنی جے، نبی پاک حقیقت وچ نور نے اور بشریت دا لبادہ اوڑ کے آئے نے، ساڈی طرح بشر. اللہ تعالیٰ میں تو عمل دی توفیق عطا فرمائے.